ابو طلحہ پھر ساڈا بیٹا رب دی امانت سی تے رب اپنی امانت نو واپس لے گیا۔ وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ سامعین محترم، دنیا دی زندگی اور اس زندگی دا اے وقت بہت ہی قیمتی ہے۔ جیڑا لمحہ، جیڑا وقت، جیڑا منٹ اور سیکنڈ انسان دی زندگی دا گزر جائے اور ایدا سانس ختم ہو جائے، دوبارہ کسے قیمت تے نہ او وقت مل سکتا ہے نہ او سانس مل سکتا ہے۔ اے اتنا قیمتی وقت اور اتنا قیمتی سانس ہے، ایدی اہمیت دا اندازہ اس بات تو لگایا جا سکتا ہے کہ اگر انسان نے اس وقت دا صحیح فائدہ اٹھا کے اس وقت دے اندر اللہ دی اطاعت اور فرما برداری کیتی ہوئے اور چاہے چھوٹی تو چھوٹی نیکی ہی ایدے نامہ اعمال اندر اس وقت دی درج کیتی گئی ہوئے، تو کل قیامت دا دن ہوئے جدوں اعمال نامے تولے جانے نے ایک پلڑے اندر ایدے گناہ اور ایک پلڑے اندر ایدیاں نیکیاں رکھیاں جانیاں نے۔ ہن ذرا غور کرو، اگر ایدی ایک چھوٹی جئی نیکی ایدے گناہاں نالوں بڑھ جائے تو اے چھوٹی جئی نیکی اینو جنت لے جان دا ذریعہ بن جائے گی۔ غور کیتا ہے کہ کتنا وقت قیمتی ہے، کتنی زندگی قیمتی ہے کہ اگر اس وقت اندر چھوٹی جئی نیکی کیتی ہے اور او نیکی ایدے گناہاں تو بڑھ گئی ہے، ایک نیکی ودن دے نال سدھا اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ اور اگر اوہی لمحہ ایدہ اللہ دی نافرمانی اندر گزرے ہے، اللہ دی بغاوت اندر گزرے ہے، ایک نیکی دی بجائے چھوٹا جیا ایک گناہ بڑھ گیا ہے، تے دسو جنت اندر جائے گا؟ پھر معاملہ کتنا خطرناک ہے کہ سدھا اللہ دی جنت اندر نہیں جا سکتا۔ اتنا قیمتی وقت جنوں اسی بڑی بے دردی دے نال ضائع کر رہے ہیں اور ساڑے متھے تے جو تک نہیں رینگ دی۔ اللہ تعالیٰ نے اے دنیا دی زندگی فضول ضائع کرنے واسطے، دنیا دیاں عیاشیاں اندر گزارن واسطے عطا نہیں فرمائی کہ من مانی کر کے، خواہش پرستی کر کے، جویں دل آئے اس زندگی نو برباد کر لو، نہیں۔ اے زندگی اللہ تعالیٰ نے سانو پیپراں دی تیاری واسطے عطا کی تھی۔ جتنے بھی سال میسر آ جان، 20 سال، 30 سال، 40 سال، 50 سال، جتنی بھی زندگی میسر آئے، اے سانو آخرت دے پیپراں دی تیاری واسطے وقت ملے ہے۔ اے وقت تیاری دا، عمل دا، اور پھر جدوں زندگی ختم ہو جائے اساں پیپر دینے نے جا کے قبر اندر، ساڈا ایگزامینیشن ہال کیڑا ہے؟ قبر۔ اوتھے جا کے سوالاں دے پیپر دینے نے، او سوالاں دے اگر جواب ایتھے تیاری ٹھیک کیتی ہوئی تو پیپر درست دیتا جائے گا، اور اگر ایتھے تیاری ٹھیک نہ ہوئی، اونا پیپراں اندر اور اونا سوالاں اندر فیل ہو گیا، تو ایگزامینیشن ہال تو بعد پھر نتیجہ انتہائی خطرناک حشر نو نکلے گا۔ دنیاوی امتحان ہوئے تو ساڑی فکر اور ساڑی دوڑ پتہ کی ہوندی؟ میٹرک دا ایک سادہ جا امتحان ہی لے لو، کی اوقات میٹرک دی، کی حیثیت میٹرک دی، لیکن میٹرک دے پیپر آئے ہون تے جڑے نوجوان 9ویں اور 10ویں اندر پورا سال محنت کر دینے، پیپران دے قریب وقت دی کیفیت ویکھیا کرو، کلیجے منہ نو آ جاندے نے۔ ٹیویشن سینٹر دا انتظام کردا ہے، کوشش کردا ہے کہ اچھے تو اچھے استاد دی بیٹھک اور او دے کولوں میں وقت حاصل کر کے تیاری کر لواں، باقاعدہ نوٹس بناندا ہے، بڑی محنت کردا ہے کہ میں میٹرک اندر چنگے نمبر لے لواں، چنگے نمبر آن گے تے گھر عزت ہوئے گی، محلے چ عزت ہوئے گی، دنیا داری چ عزت ہوئے گی، بس آ جا کے نتیجہ تے اے ہی ہے نا۔ تے جے قبر دے امتحانہ اندر فیل ہو گیا،
और वो एग्जामिनेशन हाल कोई एसियां वाला नहीं, कोई 50 का लंबा चौड़ा हाल नहीं, को बड़ियां नरम ते गरम बिस्तर वालियां कुर्सियां और नरम गरम फोम वालियां कुर्सियां और सहूलियात नहीं। कोई उथे नकल ना अकल ना हुशियारी ना चलाकी ना रिश्वत ना सुपरीडेंट नूं जेड़ा ना नरम करन दियां धमकियां, कोई धमकी उथे नहीं चलनी। उस एग्जामिनेशन हाल दी कैफियत 6x2 का कमरा, 6x2 का कमरा और सर पास्यों बंद अंधेरा। फिर मुनकर नकीर जो सुपरीडेंट ने कैफियत की है, ला यासून अल्लाह मा अमरहुम व यफअलून मा युमरून, जेड़े अल्लाह दे हुक्म दी जर्रा बराबर भी नाफरमानी नहीं करते, उन्होंने कोई तरस और कोई रहम नहीं आना। जो रब ने हुक्म देना है उन्हें कर गुजरनी है। वो कैफियत उन्होंने पेपरां दी तैयारी क्या साड़ी मौजूद है? ਉਹਦੇ वास्ते 1 साल के इम्तिहान देने ने, 9वीं के इम्तिहान ने पूरा साल मेहनत है, 10वीं का इम्तिहान पूरा साल मेहनत है, बैचलर की डिग्री हासिल करनी है 16 पढ़निया ने तो 16 साल हा साल मेहनत करदियां फिर आग जाके डिग्री मिलनी है जी। MA की ये कोल मास्टर डिग्री है, फिर भी पता नहीं जॉब लभे ना लभे। किन्ने नौजवान चाहिए ने जो मुआशरे अंदर MA मास्टर डिग्रियां करके ते बाद अंदर रेहड़ियां ते मजदूरियां ते खजल हो रहे ने, फिर भी नतीजा साढ़े हाथ वस अंदर नहीं। लेकिन आ जो इम्तिहान है, अगर असी इस दुनिया की जिंदगी अंदर उन्हां सवालों की तैयारी अच्छी करिए तो कोई पता नहीं, डेट शीट नहीं रब ने दी, कोई पता नहीं 20 साल बाद मौत आ जाए, 40 साल बाद आ जाए, 100 साल बाद आ जाए। दुनिया के इम्तिहान ते एक पेपर की डेट मौजूद है, यदि डेट भी नहीं। कितना ये अहम तरीन और हसास मरहला है। फिर दुनिया के इम्तिहान की कैफियत वे नहीं मेहनत की, साल ज़ाया हो गया, दोबारा इम्तिहान देने का ऑप्शन मौजूद है। किसी एक पेपर चो फेल हो गया, सैपली अंदर दोबारा पेपर देने का ऑप्शन मौजूद है, रियायत मौजूद है। लेकिन जे दुनिया की जिंदगी खत्म हो गई और कबर के पेपर अंदर फेल हो गया, दोबारा ये पेपर देने की कोई ऑप्शन मौजूद नहीं। दोबारा फिर काश ही करनी है, फिर हसरत ही रहनियां ने, फिर दोबारा यदि हसरत नूं पूरा नहीं किया जाना। तो मैं चाहना कि इन्हां सवालों के जवाब और इन्हां सवालों की तैयारी के हवाले दे नाल अज दे इस खुतबा जुमा अंदर तुहाडे गोश कुछ गुजारिशात करा कि एक कितना अहम पेपर है जो कबर दे एग्जामिनेशन हाल अंदर मैं ते तू हर किसी ने अदा करना है। और वो कैफियत है, कोई भावें सर जाए, कोई भावें कोयला हो जाए, पानी अंदर गरक हो जाए, या वैसे उन्होंने जमीन अंदर हर किसी ने कबर दे मरहले चो गुजरना है। हर एक ने ऐसे कबर और ऐसे मिट्टी अंदर एग्जामिनेशन दे ऐसे हाल अंदर बैठ के इन्हां सवालों दे जवाब देने ने। मिनहा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। ऐसे मिट्टी चो रब ने बनाया, ऐसे मिट्टी च जाना है और ऐसे मिट्टी चो दोबारा उठाया जाना है। कितना ये पेपर अल है, कितना हसास है। अल्लाह ने पूरी जिंदगी गुजारन दे 3 सवाल रखे ने सिर्फ। जे बंदा 60 साल जिंदगी अंदर 3 सवालों के जवाब ना तैयार कर सके, इस जिंदगी का भी कोई मज़ा है कोई? ये जिंदगी जे इन्हां 3 सवालों के साढ़े कोल 60-70 साल अंदर जवाब ना तैयार हो सकन। इतना बड़ा अल्लाह ने मरहला दिता है, मोहलत दी, वक़्त दिता, ते 3 सवालों के जवाब नहीं तैयार होए। और ये 3 सवालों के जवाब, सवाल भी दसे शरीयत ने, जवाब भी दसे, ते जवाब की तैयारी का निसाब भी दसिया कि ये सवालों के जवाब तैयार अपनी मर्जी ना नहीं करने, किसी दुनिया के गाइड ते रहनुमा की मर्जी ना नहीं करने। अल्लाह ने एक गाइड दिता है जिन्हों जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कहा जाता है। अल्लाह ने सानू मुअल्लिम अता कीते ने, टीचर अता कीते ने, रहबर और रहनुमाई उन्हां कोलों लैनी है। और ये बाकायदा कबर अंदर फरिश्तियां ने यह सवाल भी करना है। सही उल बुखारी उठाओ, जो एक बंदा ये 3 सवालों के सही जवाब देगा ना, तो फरिश्ते सवाल करनगे चौथा व मा युदरी का,
بڑا سونا پیپر حل کیتا ہی، دس تیاری کتھوں کیتی ہے؟ دنیا بھی بندہ پوچھتا ہے نا یار نمبر بڑے آئے نے، کیڑے استاد کو پڑھے ہیں، کیڑے سکول پڑھے ہیں، کیڑی یونیورسٹی پڑھے ہیں، دس تو کیڑے نصاب تو تیاری کیتی؟ فرشتیاں نے بھی اس ایگزامینیشن 6x2 دے کمرے سے سوال کرنا ہے، وما یدریکا، دس دی تیاری کتھوں کیتی ہے؟ تے پتہ کی آکھے گا، قرأت کتاب اللہ و آمنت بہ، میں اللہ دی کتاب پڑھدا گیا تے انہاں سوالاں دے جواب تیار کردا گیا۔ اے عقیدہ تے عمل نال جواب دیتے جانے نے، اور کیسے سوال نے؟ پہلے سوال تے غور کرنا، اللہ نے نصاب دس دیتا ہے، قرآن اندر جواب ہے، قرآن دے مطابق زندگی گزارنی ہے تے انہاں سوالاں دے جواب آن گے۔ پہلا سوال کی ہے؟ فرمایا قبر اندر رکھیا جاندہ ہے تے پہلا سوال ہے مر ربک، دس تیرا رب کون ہے؟ اس سوال دی تیاری ضروری، اور یہ تینوں سوال لازمی نے، لیکن پہلا سوال اپنے رب دے بارے میں۔ اگلے دو سوالاں دی تیاری جنی مرضی ہوئے، جے پہلے سوال چ فیل ہے تے تیناں سوالاں چ فیل ہے۔ دعوے جنہیں مرضی کرے، نبی علیہ السلام نے مینوں پیار بڑا ہے، محبت بڑی ہے، آقا آپ کے اشارے پر سر بھی حاضر جان بھی حاضر، حرمت رسول تے جان بھی قربان ہے، جنہیں مرضی دعوے کرے تے لیبل لائے مینوں پیار بڑا ہے، میں واری جاواں، میں صدقے جاواں، جے پہلے سوال دا جواب نہیں نا درست عقیدے نال اور درست عمل نال تیاری کیتی تو پھر محبت بھی کم نہیں آئے گی۔ پہلا سوال اتنا اہم، اللہ نے اس سوال دی تیاری ساڑھے دنیا دے آن تو پہلا کروائی۔ قرآن دے الفاظ، قرآن دیاں آیتاں، فرمایا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ فرمایا عالم ارواح اندر اللہ نے جناب آدم علیہ السلام دی ساری اولاد نو جمع کیتا ہے، اللہ نے ایک سوال کیتا ہے، ایک وعدہ لیا ہے، اس سوال دی تیاری اللہ نے ساڑھے دنیا دے آن تو پہلا سانو کروائی ہے۔ فرمایا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ، او وقت یاد کرو، او ویلا یاد کرو جدو جناب آدم علیہ السلام دی پشت چوں اللہ نے قیامت تک آن والیاں ساریاں جاناں نو نکال کے اپنے سامنے حاضر کیتا ہے تے اللہ نے سوال کیتا ہے اور سوال دی تیاری کی کروائی ہے۔ فرمایا الستو بربکم، دسو ہاں میں تواڈا رب ہے واں کہ نہیں، میں تواڈا مشکل کشا، میں تواڈا داتا، میں تواڈا دستگیر ہے واں کہ نہیں، میں تواڈا خالق تے تواڈا مالک تواڈا رازق ہے واں کہ نہیں، تے ساریاں بیک زبان جواب دیتا ہے قالو بلا، کیوں نہیں رب جی، تسی ساڈے رب ہو، تسی ساڈے خالق ہو، تسی ساڈے مالک ہو، تسی ساڈے داتا ہو، دستگیر ہو۔ اللہ فرماندے نے شہیدنا، میں تانوں گواہی دلوا دیتی ہے، کل قیامت والے دن کتے اے نہ کہ آجے اسی تے غافل ساں، سانو سمجھان والا کوئی نہیں آیا، سانو اس سوال دی تیاری کران والا کوئی نہیں آیا، سانو اس جواب دی تیاری کروان والا کوئی نہیں آیا۔ قیامت والے دن تواڈی غفلت تے لاپرواہی دا کوئی بہانہ نہیں جے چلنا، تے اے بھی بہانہ نہیں جے چلنا اللہ اسی شرک تاں کیتا کہ ساڈے آبا و اجداد کردے رہے، او کردے رہے تے اسی انہاں دیاں اولاداں انہاں پیچھے ہی چلنا سی نا، اے بھی بہانہ نہیں جے چلنا۔ میں سوال دی تیاری کروا کے جا رہے ہاں، پھر اللہ دا انعام ویکھو، اللہ دا احسان ویکھو، رب نے سانو دنیا تے بھیجے ہے، پھر اللہ نے انبیاء دا سلسلہ اس دنیا اندر اللہ نے مبعوث کر دیتا ہے۔ جناب آدم علیہ السلام تو لے کے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم تک اللہ دے جننے نبی آئے ایسے سوال دی تیاری کروان واسطے آئے۔ جناب آدم علیہ السلام نے بھی اپنے رب دا تعارف کروایا، مر ربک، دس تیرا رب کون ہے؟ تے ربی اللہ، میرا رب کلا اللہ۔ اس جواب دی تیاری ہر نبی نے کرائی ہے تے میرے پیغمبر علیہ السلام نے بھی کروائی ہے۔ میرے پیغمبر نے اپنی امت نو انہاں سوالاں دے جواب کنے آلہ تیار کروائے، کتنی زیادہ تیاری کروائی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن دے اندر اس سوال دا جواب 11 واری تیار کرواندے۔ 11 مرتبہ خود میرے پیغمبر علیہ السلام اس سوال دا جواب تیار کر دے، دہران دے، اقرار کر دے، غور و فکر کر دے اور اے دے مطابق اپنا عقیدہ اور عمل بنان دے۔ دلیل صحیح مسلم اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدوں بھی اذان ہو جائے اذان دا جواب دینا ہے، پھر اذان دا جواب دین تو بعد میرے تے درود پڑھنا ہے، پھر میرے تے درود پڑھن تو بعد دعا پڑھنی ہے، اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته۔ فرمایا جیڑا بندہ اذان دا جواب دین تو بعد پھر درود ابراہیمی پڑھن تو بعد اے دعا کردہ میری شفاعت او دے واسطے واجب ہو جاندی ہے، حلال ہو جاندی ہے۔ تے جیڑا اینا دعا تو بعد پھر قبر دے سوال دی تیاری سمداد نہ کردہ اپنی زبان تو پڑھدہ رضیت باللہ ربا۔ 5 ٹائم تے انج تیاری بن دی ہے نا، اذان تو بعد اللہ دی توحید دا اقرار کر کے آکے رضیت باللہ ربا، قبر دے سوال دی تیاری، قبر دے جواب دی تیاری، رضیت باللہ ربا، میں اپنے اللہ دے رب ہوں تے راضیاں، وابی محمد الرسولہ، میں جناب محمد صلی اللہ علیہ وسلم دے رسول ہون تے راضیاں، وبالاسلامی دینا، تے میں دین اسلام دے دین ہون تے راضیاں۔ میرے پیغمبر علیہ السلام روزانہ دی بنیاد تے 11 مرتبہ اس سوال دی تیاری کر دے۔ 5 مرتبہ تے اے وے نا جدوں اذان دا جواب دے لیندے پھر نبی علیہ السلام دے بارے صحابہ بیان کر دے نے، آپ فوراً اللہ دے گھر چلے جاندے نماز دی ادائیگی واسطے، اے دی تیاری واسطے، پھر ہر نماز دے تشہد دے آخر اندر آپ آندے اللہم انی اعوذ بک من عذاب القبر۔ یا اللہ میں تیاری کر کے آیا، میں جواب تے غور کر کے آیا، رضیت باللہ ربن دا اقرار کر کے آیا، یا اللہ ہن مینوں قبر دے عذاب تو محفوظ فرما، قبر دے شر تو محفوظ فرما، مینوں صحیح جواب دین دی توفیق عطا فرما۔ اور 6 مرتبہ میرے پیغمبر صبح شام دے اذکار اندر کلمات پڑھ دے، آپ پڑھ دے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیہ۔ میرے پیغمبر صبح شام دے اذکار اندر صبح بھی 3 مرتبہ شام بھی 3 مرتبہ کلمات پڑھ دے، روزانہ دی بنیاد تے میرے پیغمبر 11 مرتبہ قبر دے سوال دی تیاری کر رہے نے۔ اور سلفیہ مسجد دے باسیو اردہ گرد تو آن والے ہو، میں پیغام دینا چاہنا میرے پیغمبر علیہ السلام اللہ نے کنیاں شانہ عطا کیتیاں، کتنا مقام تے مرتبہ عطا کیتا، پر اے سوالاں دے جواب تے ایگزامینیشن حال جیڑا اے بڑی اوکھی کاٹی ہے، بڑا اوکھا مرحلہ ہے، اے بڑا ہی مشکل ترین لمحہ ہے، اتنا مشکل ترین مرحلہ ہے کہ سنن ابن ماجہ اندر روایت موجود ہے آپ 11 مرتبہ کیویں تیاری کر رہے نے روزانہ دی بنیاد تے۔ سنن ابن ماجہ اندر ہوندا ہے میرے پیغمبر علیہ السلام اپنے ایک صحابی نو اس ایگزامینیشن حال
حال اندر دفن کرن واسطے بقی قبرستان اندر چلے جاندے نے۔ قبر تیار ہو رہی ہے تے میرے پیغمبر علیہ السلام قبر تے گڑے تے بیٹھے نے تے آپ فرماندے نے یا اخوانی لمثل ھذا فاعدوا، اے میرے صحابہ تے اے میرے امتیو اس حال دی تیاری کر لو، اے بڑا اوکھا مرحلہ جے، اے بڑی اوکھی کاٹھی جے، اے دے سوال بڑے ڈاڈے جے، اے لمحہ بڑا فکر اندیز جے، اے لمحے اندر بڑیاں اوکھیاں منزلاں تے بڑیاں اوکھیاں کاٹیاں جے۔ پھر میرے پیغمبر علیہ السلام اے نہ روئے، آپ دیاں اکھاں چو اینے آنسو جاری ہوئے۔ حدیث پاک دے الفاظ نے حتی بل سرا، میرے پیغمبر نے رو رو کے قبر دی مٹی بھی تار کر دیتی ہے۔ اے جو ایگزامینیشن حال جنہوں اسی پرواہی نہیں سمجھ دے، جدی کیفیت ہے وہ جامع ترمذی اٹھاؤ، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جدوں قبر دا ذکر کیتا جاندا ڈائیں مار کے رو پیندے۔ پوچھن والیاں نے پوچھیا پیارے عثمان جہنم دا بھی تے ذکر ہوندا ہے، قیامت دا بھی تے ذکر ہوندا ہے، پر اڑدیاں تواڈیاں چیخاں نہیں نکلدیاں، اونا زیادہ تسی آنسو نہیں بہاندے۔ جو ہی قبر دا نام آوندا ہے تواڈیاں اکھاں ڈل پیندیاں نے، رو رو کے تواڈی کیفیت خراب ہو جاندی ہے۔ وجہ کی ہے؟ حضرت عثمان فرماندے نے او لوگو ایک قبر آخرت دیاں منزلاں چو پہلی منزل ہے، ایتھے امتحان بڑا ڈاڈ ہے، کلے امتحان دینا ہے تے اپنی زندگی دا امتحان دینا ہے، پوری زندگی جو عمل تے عقیدہ کیتا ہے او دے مطابق ہی جواب دینا ہے۔ پتہ نہیں کامیاب ہو سکاں گا کہ نہیں۔ اس سوال تے اس امتحان تے ایگزامینیشن حال دی کیفیت مینوں تڑپا کے رکھ دیندی ہے۔ حالانکہ پیارے عثمان تے او نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نبوت دی زبان مبارک چوں کئی دفعہ جنت دیاں بشارتاں سنائیاں نے۔ میرے تیرے کول تے جنت دی بشارت بھی نہیں، میرے تیرے کول تے جنت دا او ٹکٹ بھی نہیں، پر ساڈی کیفیت بھی بندی ہے اسی تے قبرستان جا کے بھی سیاسی تبصرے اے وفات تے لوگ گپاں مار دے، اخیر کے قبرستان چو لنگن لگیاں بھی ساڈی کیفیت نہیں بدل دی کہ اے او گڑ ہے کہ جتھے آگے اساں کلیاں تین سوالاں دا پیپر حل کرنا ہے تے کوئی نقل نہیں، کوئی عقل نہیں، کوئی ہوشیاری نہیں، کوئی سفارش نہیں۔ اس پیپر دی تیاری اللہ نے دنیا اندر رکھی ہے۔ کر تیاری، میرے پیغمبر روزانہ 11 مرتبہ تیاری کر دے، رضیت باللہ ربا، اللہ دے رب ہون تے راضی، اے تیاری ہے۔ تیاری ہن کیویں کرنی ہے؟ زبان تو اقرار کیتا ہے، اپنا عقیدہ کی بنانا ہے۔ تین چیزاں ہون تے بندے نو اس پہلے سوال اندر جواب دی کامیابی ملے گی۔ رضیت باللہ ربا، میں اپنے اللہ دے رب ہون تے راضی۔ پہلی چیز اے وے کہ رب اونے منے ہیں جن نے اللہ نو ہی خالق منے ہیں، اللہ نو ہی مالک منے ہیں، اللہ نو ہی رازق منے ہیں، اللہ نو ہی اولاداں دین والا منے ہیں، اللہ نو ہی اس کائنات بنان والا منے ہیں تے اللہ نو ہی اس کائنات دا تصرف چلان والا بنے ہیں۔ میں نہیں کہہ رہا، خود رب نے تعارف کروایا۔ پڑھو سورہ شعراء، جناب ابراہیم علیہ السلام کہہ رہے ہیں او میری قوم دیو لوگو اے رب نو چھڑ کے کدی بتاں دی پوجا کر دیو، لکڑی دے برائے بت، اے پتھر دے بنائے بت، شجر حجر سامنے سجدہ ریز ہوندے ہو، کدی آسمان دے چن ستارے سورج دی پوجا کر دیو۔ اینا سارے اندے اے جڑے تساں رب بنائے نے نا، اینا سارے رباں دا میں انکار کرنا۔ فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي إِلَّا رَبَّ العالمین، میں انہاں ساریاں نو رب نہیں مندا، میں انکار کرنا، میں تے عبادت کرنا تے رب العالمین دی کرنا۔ تے ابراہیم علیہ السلام نے پھر رب دا تعارف کروایا کہ رب کنوں آندے نے؟ الذی خلقنی فہو یہدین، رب انہوں آندے نے جڑا ہر چیز دا خالق بھی ہوئے تے ہر چیز دی رہنمائی کرن والا بھی ہوئے، ہدایت بھی دین والا ہوئے۔ فرماندے نے والذی ہوا یطعمنی ویسقین، رب او ہوندا ہے جڑا کائنات اندر چیزاں نو پیدا کر کے
اپنی مخلوق نو زندہ رہن واسطے ساریاں سہولتاں مہیا کرے اور ہر مخلوق نو او دے مطابق عطا کرے. انسان ہے نا تے انسانی زندگی دیاں جو ضروریات نے اللہ نے پیدا کیتیاں نے کہ نہیں؟ حیوان نے حیوانی زندگی دیاں جنیاں ضروریات نے رب نے اس طرح پیدا اللہ نے جنوں جیڑی زندگی دیتی ہے نا او دی ڈیزائننگ کر کے انہوں اونج دیاں صلاحیتاں بھی عطا کیتیاں نے. شیر بنایا تے شیر نو شکار دی جاج دس دیتی، ہرن بنایا تے ہرن نو گاس کھان دی جاج سکھا. جیڑی جیڑی مخلوق بنائی ہے اللہ نے انہوں کھان پین دی جاج دس دیتی ہے. انسانہ نو ہی نہیں ہر مخلوق نو کھلاندہ پلاندہ رب ہے. والذی ہوا یطعمنی ویسکین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ یشفین. تے جدوں بھی اللہ دی کوئی مخلوق بیمار ہو جاندی ہے تے شفاواں بھی عرش والا رب بھی عطا کر دے. او انسان تو تے بیمار ہو جائیں کدی قبر والے کو، کدی شجر والے کو، کدی حجر والے کو، کدی چھلے کڑے دھاگے، کدی عیسائیاں کو، کدی یہودیاں کو پٹھے سدھے دم تویز کروان واسطے چلا جانا ہے. اور کدی غور نہیں کیتا کدی مجھاں بھی بیمار ہو کے کسے مجھ دے ڈیرے تے گئیاں نے، کدی بکریاں بھی بیمار ہو کے کسے بکری دے سامنے انہاں سر سٹے ہے. وَإِذَا مَرِضْتُ فَهُوَ یشفین. اس سوال دے تیاری اندر وہ فیل ہو گیا ہے جن نے خالق مالک رب نو من کے اقرار کر کے پھر غیراں دے در تے جا کے اپنی جبین نیاز نو جھکانا ہے، پھر غیراں کولوں کی حاجت روائیاں دا عقیدہ رکھنا ہے، پھر غیراں کولوں بھی ڈرنا ہے، پھر غیراں دے گیت بھی گانے نے. رب نعمت کرے رب دا نام ہی نہیں، یا کبر آ جانا ہے یا شرک آ جانا ہے. میں جے میں ختم ہوئے تے پھر اے فلان دی نظر کرم ہو گئی ہے، اے پیران نے میرے تے نظر کر دیتی ہے، اے پیران دا فیض مینوں مل گیا. پھر غیر اللہ دے نام رب دی تیاری انہیں قبر اندر جواب نہیں دے سکنا. پہلے سوال دی تیاری مر ربک، دس تیرا رب کون ہے؟ او نہیں جواب دینا ہے جن نے روٹی بوٹی دا مالک بھی اس والے رب نو ہی سمجھنا ہے، جن نے شفا دا مالک بھی رب نو ہی سمجھنا ہے. والذی یمیتنی ثم یحیین. جناب ابراہیم رب دا تعارف کروا رہے ہیں. رب بھی ہووے جیڑا زندہ بھی کردہ تے جیڑا موت بھی عطا کردہ. اے ساریاں خوبیاں میرے رب دیاں نے. رب دا تعارف کروایا ہے. جناب ابراہیم علیہ السلام نے پتہ کی سمجھایا ہے رب کنوں آندے نے تیاری کی ہے؟ انسان تے حیوان او دا کھا کے پل دے، انسان تے حیوان او دا کھا کے پل دے، ہواواں وچ اڈ دے زمین تے چل دے. اے جے رب دا تعارف. انسان تے حیوان او دا کھا کے پل دے، ہواواں وچ اڈ دے زمین تے چل دے. پانیاں دے وچ مخلوق وس دی، بنا ہتھاں پیراں مچھی تیز نس دی. پانی دے بسندے وکھو وکھ شکلاں، گنتی تو بار دنگ رہن اکلاں. گو سپ سانیاں زمین لب لئی، کھڈاں وچ ریاشی تسکین لب لئی. لکڑی دے وچ کھن تے سیونک پل دی، کیڑی ذات اتھے دانا پانی کل دی. ہاتھی رچ باندر آوارا ویکھ لو، کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو. لومبڑاں تے سیانے جے پائیاں کوٹھیاں، او وی یارو کھاندے رج رج روٹیاں. اے جے تعارف کہ رب نو ہی خالق مالک داتا دستگیر علا کل شیء قدیر سمجھے. اے پہلی بات ہے تا رب دے رب ہون تے راضی ہو گیا. تے دوسری بات اے وے او بندہ دا جواب دے سکے گا جیڑا اپنے اللہ نو رب من کے راضی ہے. مانا کی ہے جدو خالق مالک تے داتا تے اے سارے انعام کرنے والا رب نو سمجھ لیا، پھر عبادت بھی ہو دی، سجدہ بھی ہو دا، نظر و نیاز بھی ہو دی، پکارنا بھی ہو دا. اللہ دے جننے نبی آئے نے نا ساریاں رب دا تعارف کروایا تے جدوں مشکل پیش آئی ہے رب نو رب دی صفت نہ پکارے ہے. جناب آدم علیہ السلام نو پڑھ کے ویکھو کی کہہ رہے نے، ربنا ظلمنا انفسنا. اے جے تیاری
جدو بندہ مر ربک دی تیاری کر لوے نا، ربی اللہ میرا رب اللہ، اللہ دا تعارف ہوئے، پھر بندہ ہر مشکل تے اپنے رب نی آواز ماردا ہے، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ جناب نوح علیہ السلام دا تذکرہ پڑھ کے ویکھ لو، ربی لا تذر علی الارض من الکافرین دیارا، اپنے رب نو اپنے اللہ نو رب دی صفت نہیں پکارے ہے۔ جناب ابراہیم علیہ السلام نو پڑھ کے ویکھ لو، رب دی صفت ہے، رب نال ہی پکارے ہے، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، رب نو رب دی صفت نہیں پکارے ہے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، رب نو رب دی صفت نہیں پکارے ہے، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ جناب یوسف علیہ السلام نو پڑھ کے ویکھ لو، رب السجن احب الی مما یدعوننی الیہ۔ جناب سلیمان علیہ السلام نو پڑھ کے ویکھ لو، ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی۔ جناب موسیٰ علیہ السلام نو پڑھ کے ویکھ لو، ربی انی لما انزلت الی من خیر فقیر۔ ہر نبی نے رب نو رب دی صفت نہیں پکارے ہے، جدو رب نو رب من لینا ہے، پھر نمازاں رب دیاں، عبادتاں رب دیاں، پھر اس انداز نہ زندگی گزارنی ہے۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ رب دے نام، پھر عبادتاں ریاضتاں نظر و نیاز ساریاں کدے واسطے؟ رب واسطے۔ اے جے سوال دی تیاری تے تیسری چیز اپنے رب نو رب منن تے راضی ہے، اوہی بندہ جواب دے سکے گا جنوں خوشیاں جنوں غمیاں اپنے رب دے فیصلیاں تے راضی ہو جائے۔ اللہ دے گلے نہیں، اللہ دے شکوے نہیں، شکایتاں نہیں، کفران نعمت نہیں، ہر ویلے زبان تے ناشکری دے الفاظ نہیں، ہر وقت جس حال اندر بھی رب رکھے۔ جیڑی ونڈ رب نے تیرے واسطے لا دیتی ہے، اپنے رب دی ونڈ تے راضی رہے۔ اے تین چیزاں ہون تے پھر قبر دے سوال دی تیاری ہے، اور پوری زندگی پیرا دے وے۔ رب جیڑا بھی فیصلہ کر دے، امیر بنائے تامی رب دی رضا تے راضی، غریب بنائے تامی رب دی رضا تے راضی، مرد بنائے تامی رب دی رضا تے راضی، عورت بنائے تامی رب دی رضا تے راضی، خوشیاں دے وے تامی رب دی رضا تے راضی، غمیاں تے دکھان تامی رب دی رضا تے راضی، حاکم بنائے تامی رب دی رضا تے راضی، محکوم بنائے تامی رب دی رضا تے راضی۔ اور دنیا اندر جنہ بھی اج فساد پیدا ہویا ہے، لوگوں اس سوال دی تیاری نہ کرن دی وجہ تو پیدا ہویا ہے۔ جیڑا کوئی غریب ہے وہ ہر ویلے اسے چکر چے کہ میں راتوں رات امیر کیویں بننا ہے، میں راتوں رات لندن کیویں پہنچنا ہے، میں راتوں رات امریکہ کیویں پہنچنا ہے، میں راتوں رات یورپ کیویں جانا ہے، میں راتوں رات باہر دے ملک کیویں جانا ہے۔ وہ انہاں چکراں چ رب دی ونڈ تے راضی نہیں جتھے رب نے رکھ دیتا ہے۔ ہر ویلے جیڑا کوئی محکوم ہے وہ ہر ویلے اس چکر چ کدوں کرسی لبے، کدوں عہدہ لبے، کدوں جناب سارے نظام تے ذمہ داریاں لبن۔ جے کوئی مرد اللہ نے بنایا ہے، ہر ویلے انہاں چکراں چ کہ میری مشابہت عورتاں ورگی بن جائے، دن رات چہرے تے اس طرح پھر رہے ہیں نا۔ اللہ نے مرد بنایا، مرد بننا پسند ہی نہیں، قبر دے سوال دے جواب فیل ہو جانا ہے۔ تو ہی سمجھ ہو لو جی ہوں سارا دین داڑھی جی وڑ گیا۔ اللہ نے مرد بنایا تے راضی رہنا اللہ دے انتخاب تے
یا ایھل انسان ما غرک بربک کریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ تیرا انتخاب مردانہ، تیرے قد دا انتخاب، تیری عقل دا انتخاب، تیرے رنگ دا انتخاب، یہ سارا ڈیزائن تیرے رب دا انتخاب ہے، تے رب دے انتخاب تے راضی نہیں۔ دس قبر اندر کیرے منہ نہ لاکھیں گا ربی اللہ۔ ٹھنڈے دل نال میری اج دی اس معروضات تے غور کرو۔ ایگزامینیشن ہال دی کیفیت سامنے رکھو کہ 6 فٹ زمین دے نیچے جا کے کوئی روشن دان نہیں جے، ماری جی مٹی بھی ہونی ہے نا، ماڑا جا کوئی سراغ بھی ہونا ہے تے وارثاں نے وہ بھی وٹا رکھ کے بند کر دینا۔ مرد بنایا تے مرد بن، اللہ دے انتخاب تے راضی رہ۔ کسی نو اللہ نے بال لمبے دیتے نے وہ چھوٹے قرآن دے چکراں چے، کسی نو اللہ نے چھوٹے وال دیتے نے گنگڑیالے دی کیتے نے وہ سدھے قرآن دے چکراں چے۔ اللہ دے انتخاب تے راضی نہیں۔ عورتاں نے تے او بھی اللہ دے انتخاب تے راضی نہیں۔ انہاں مرداں دی مشابہت شروع کیتی ہے، بے پردگی۔ مرداں نے گٹے کجے نے تے عورتاں نے ماشاءاللہ لباس ہی بڑا ادا کر لیا ہے۔ عورت رہ کے راضی نہیں، انتخاب تے رب دے۔ کس منہ نہ جواب دینا ہے اس حال اندر کہ ربی اللہ، میرا رب اللہ ہے۔ کسی نو اللہ نے بیوی عطا کیتی ہے تے رشتے کون بناندا ہے؟ جوڑ کون جوڑدا ہے؟ بس ساڑیاں زباناں تے ہی ہے، جوڑے آسمان تے ہی بندے نے۔ جدو آسمان تے بنے نے پھر اللہ نے جیڑی بیوی دا انتخاب کر چھڑیا ہے، اور جیڑی بیوی نو اللہ نے خاوند دا انتخاب دے دیتا ہے، اللہ دے انتخاب تے راضی رہ، قبر سے جواب نہیں ہو دینا۔ ہر وقت اپنے خاوند دے کیڑے کڈنا، ہر وقت اپنی بیوی دے کیڑے کڈنا، کدی رنگ دے تانے، کدی قد دے تانے، کدی کسے انداز نہ تانے۔ جدوں دی تیرے گھر آئیاں میں تے سو ویکھے ہی نہیں۔ یہ اللہ دا انتخاب ہے، امیری غریبی کسے دے اپنے ہاتھ وس اندر نہیں۔ اللہ دے انتخاب تے راضی رہو اگر قبر دا جواب دینا ہے۔ اللہ دے انتخاب تے کس طرح راضی؟ میرے پیغمبر علیہ السلام دی زندگی پڑھو، حالات جتنے بھی آئے، جیسے بھی آئے، جے خوشیاں ملیاں تے اللہ دے انتخاب تے راضی نے۔ مکہ فتح ہویا تے آپ آندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ خوشیاں ملیاں تے اللہ دی ہی تعریفاں کیتیاں، تے جے کوئی دکھ آیا ہے، کوئی پریشانی آئی ہے، پیڑ تے پتھر بن تے تے سر سجدے رکھ کے آکھے لا اسی ثناء علیک۔ اے جے تیاری روزانہ 11 مرتبہ لا اسی ثناء علیک۔ اللہ میں تیرے انعامات دا شکر ادا ہی نہیں کر سکتا، اللہ تو میرے تے اینے انعام۔ اللہ پیڑ تے پتھر بنے، 2 مہینے چولہے چاگ نہیں بلدی۔ کیڑا دشمن ہے جن نے میرے پیغمبر علیہ السلام نو نہیں ستایا؟ میرے پیغمبر نے دنیا تے اللہ دے نبیاں نالوں بڑھ کے کسے دی سخت آزمائش نہیں ہوندی۔ ہر دکھ آیا، ہر تکلیف آئی، پر سر سجدے رکھ کے یا کہ اللہ میں تیریاں تعریفاں کرم دا حق ادا نہیں کر سکدا۔ اے جے قبر دے سوال دی تیاری میرے پیغمبر دی کیفیت کی ہے، حالات جیسے بھی آئے اپنے رب دی رضا تے راضی رہ۔ پڑھو صحیح مسلم، صحیح البخاری۔ اللہ نے میرے پیغمبر نو بیٹے عطا کیتے، تینوں بیٹے بچپن اندر ہی وفات پا گئے، تے ایک بیٹے دی کیفیت اے وے جیڑا میرے پیغمبر نے نام ابراہیم رکھے ہے، ہتھاں اندر اٹھایا ہے تے ہتھاں اندر ہی روح پرواز کر گئی ہے۔ تے جگاں دے پیر فرماندے نے ان العین تدمع والقلب یحزن ولا نقول الا ما یرضی ربنا وانا بفراقک یا ابراہیم لمحزونون۔ دودھ پین دی عمر ہے، 18 ماہ دا میرے پیغمبر دا بیٹا ہے، آپ دے ہتھاں اندر روح پرواز کر گئی، پر میرے پیغمبر نے اس قبر دے سوال دی تیاری کڈی آلہ کر کے وکھائی۔ آپ فرماندے نے ابراہیم تیری وفات دا صدمہ بڑا ہے، ابراہیم تیری وفات دا دکھ بڑا ہے، ابراہیم تیری وفات نے بڑا تڑپایا ہے،
دل بڑا غمزدہ ہے تے اس دل دیاں کیفیتاں دی وجہ تو اکھاں آنسو بہا رہیاں نے، اس دل دا جنہ غم ہے نا اکھاں آنسو بہا کے اظہار کر رہیاں نے۔ پر اے میرے ابراہیم حالات جیسے بھی آ جان وَلَا نَقُولُ إِلَّا مَا يَرْضَى رَبُّنَا، میں اپنی زبان چو او یا کھانگا جدے نال عرش والا رب راضی ہو جائے۔ کیسی تربیت میرے پیغمبر علیہ السلام نے کر دیتی ہے۔ پھر اے ہوئی کیفیت جگان دے پیر دے صحابہ دیئے۔ صحیح مسلم اٹھاؤ، حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ سفر تے نکلن لگے نے، بیٹا بیمار ہے تے ام سلیم نو بیٹے دے بارے وسیعتاں فرمائیاں، اس بیٹے دی خبرگیری کرے دی بیماری تے بیمار پرسی دا دھیان کر۔ آپ سفر تے چلے گئے، اللہ دا کرنا ایسا ہویا ہے جدو واپسی آئے تے واپسی آم تو تھوڑی دیر پہلے بیٹا اپنے رب نو پیارا ہو گیا ہے تے اے جیڑیاں عورتاں اپنے رب دی رضا تے ہر حال اندر اے نہیں کیتا کہ ساڈا اج دا معاشرہ ہوندا اس عورت نے بوئے بہ جانا سی، اوندیاں سار ٹر جا سفراں تے، سانو پھر یتیم خانے جمع کرایا، نہیں کیفیت کی ہے جنہ اس سوال دی تیاری کی تھی۔ حضرت ام سلیم آندیاں نے اپنے گھر والیاں نو منع کر دیتا ہے، خبردار میرے بیٹے دی وفات دی خبر میرے خاوند نو نہیں دینی، میں آپ ہی اپنے بیٹے دی وفات دی اطلاع دیواں گی۔ میں حدیث پاک اندر پڑھے ہے ام سلیم نے کھانا تیار کیتا ہے، پتہ نہیں میرے سر دے تاج اتنی دیر تو بعد سفر تو واپسی آ رہے نے، کھانا کھادا ہوئے گا کہ نہیں، کھانا تیار فرمایا ہے۔ ابو طلحہ گھر آئے، اوندیاں سوال کیتا، دس میرے بیٹے دی کی کیفیت ہے؟ اے جے باپ دا جگڑا سفر کر کے واپس آیا، اس باپ نو تڑپانا ہے، او نوجوانہ جنہیں اپنیاں جوانیاں تیری خدمت واسطے تڑپا کے رکھ دیتیاں، ساریاں جوانیاں ضائع کر دیتیاں، دس میرے بیٹے دی کیفیت کی ہے؟ تے ام سلیم آندیاں نے بچہ آگے نالوں سکون ویچے، مانا ایسی روح پرواز کر گئی ہے، جسم حرکت نہیں کر رہا، جسم ساکن ہو گیا ہے۔ تے ام سلیم نے اے مانے نال کیا بچہ آگے نالوں سکون ویچے؟ حضرت ابو طلحہ نے سمجھیا ہو سکتا ہے طبیعت بہتر ہو گئی ہوئے، بچہ سکون اندر آ گیا ہوئے۔ فآکلا و شاریبا، حضرت ابو طلحہ نے کھانا بھی کھادا ہے، حضرت ابو طلحہ نے پانی بھی پیتا ہے۔ پھر صحیح مسلم دے الفاظ، اے اسلامی خواتین میں تو انہوں یہ الفاظ سنانا چاہنا، حضرت ام سلیم نے بناؤ سنگار کیتا ہے، جی میں پہلے بناؤ سنگار کر دیاں، ایسے انداز نہ پیش آئیاں کہ خامد نے حقوق زوجیت بھی عطا کیتا ہے۔ کیسا حوصلہ ہے، کیسے اپنے رب نو راضی، اپنے رب دی رضا تے راضی، ہر فیصلے تے راضی، کنی قبر دی تیاری دا فکر ہے۔ اونا حالات اندر جدوں ویکھے ہے خامد سیر ہو کے کھا پی بھی لے ہے، تھکاوٹ بھی اتر گئی ہے، حقوق زوجیت بھی ادا کر لینے، تے پھر صبح دی نماز دا ٹائم جدوں نماز پڑھن جان لگے تے پھر بھی سدھی منہ تے خبر نہیں ماری، بلکہ ام سلیم آندیاں نے اے میرے سر دے تاج میں تواڈے کولو ایک مسئلہ پوچھنا چاہنی ہاں، جے کسے بندے نے کسے کول امانت رکھی ہوئے او دی واپسی دا سوال کرے واپس کر دینی چاہیے کہ نہیں؟ ابو طلحہ فرماندے نے کیوں نہیں، امانتاں والیاں نو دے دینیاں چاہیے نے۔ تے ام سلیم فرماندیاں نے ابو طلحہ پھر ساڈا بیٹا رب دی امانت سی تے رب اپنی امانت نو واپس لے گئے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اپنی بیوی دے اس کردار تے اتنا تعجب کیتا، نماز تو بعد میرے پیغمبر نو خبر سنائی، آپ نے برکت دیاں دعاواں دیتیاں، اللہ نے ایک بیٹا عطا کیتا ہے، وہ جوان ہویا ہے، وہ دی شادی ہوئی، اللہ نے 9 بیٹے دیتے، سارے دے سارے قرآن دے قاری عالم تے حافظ بن گئے، بلکہ میں آج دے مضمون دے مطابق انج کہاں گا ساری نسل ہی اللہ نے رضیت باللہ ربا دے کردار ادا کرنے والی پیدا کر دیتی ہے۔ اے جے قبر دے سوال، اے پہلا سوال ہے مر ربک، دس تیرا رب کون ہے؟ اپنے رب نو خالق، مالک، داتا، دستگیر، علا کل شیء قدیر، گنج بخش، رنج بخش، اے سارے اختیارات دا مالک سمجھے، پھر اپنے رب دی عبادت کرے، اپنے رب نہ کسی نو شریک نہ ٹھہرائے، پھر اپنے رب دے سارے فیصلیاں تے راضی ہوئے، تو انہوں قبر دے پہلے سوال دے جواب دین دی توفیق ملے گی۔ اگلے سوال انشاءاللہ آئندہ خطبہ جمعہ اندر اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔